اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ 14 اگست نو بنیا پاکستان آقا جی دا، 14 اگست نو بنیا پاکستان آقا جی دا، 14 اگست نو بنیا پاکستان آقا جی دا، نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا، نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا، نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا، تردیے رحمت والی، تردیے رحمت والی آقا جی اس دیوالی، تردیے رحمت والی آقا جی اس دیوالی، ہر بوہے اوتے لکھ دو پاکستان آقا جی دا، ہر بوہے اوتے لکھ دو پاکستان آقا جی دا، ہر بوہے اوتے لکھ دو پاکستان آقا جی دا، نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا، نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا، اس نو میٹاون والے، اس نو میٹاون والے واللہ خود مٹ جاون گے، اس نو میٹاون والے واللہ خود مٹ جاون گے، دشمن نو دس دو جا کے پاکستان آقا جی دا، دشمن نو دس دو جا کے پاکستان آقا جی دا، دشمن نو دس دو جا کے پاکستان آقا جی دا، نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا، نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا، محشر تک رہنا باقی، محشر تک رہنا باقی، میرا اے دیس سلامت، محشر تک رہنا باقی، میرا اے دیس سلامت، ازلاں تو رب نے لکھیا پاکستان آقا جی دا، ازلاں تو رب نے لکھیا پاکستان آقا جی دا، ازلاں تو رب نے لکھیا پاکستان آقا جی دا، نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا، نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا، ہونا اس دیس دا واللہ، ہونا اس دیس دا واللہ، ساری دنیا تے غلبہ، ہونا اس دیس دا واللہ،
ساری دنیا تے غلبہ ہر پاسے شور پینا پاکستان آقا جی دا ہر پاسے شور پینا پاکستان آقا جی دا نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا رہبر دی آمد ہوئی رہبر دی آمد ہوئی رحمت اس دیس چ ہوئی رہبر دی آمد ہوئی رحمت اس دیس چ ہوئی رہبر دے صدقے بنیا پاکستان آقا جی دا رہبر دے صدقے بنیا پاکستان آقا جی دا رہبر دے صدقے بنیا پاکستان آقا جی دا نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا زاہد ادریسی دے زاہد ادریسی دے سب دائے نعرہ ہونا زاہد ادریسی دے سب دائے نعرہ ہونا نعرہ ادریسی یادا پاکستان آقا جی دا نعرہ ادریسی یادا پاکستان آقا جی دا نعرہ ادریسی یادا پاکستان آقا جی دا 14 اگست نو بنیا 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 پاکستان آقا جی دا نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا نظر شاہ نل چلدا پاکستان آقا جی دا